علیہ اللہم صلی علی محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب تجدہ اون لکا فی النوائب، کل ہم وغم سینجلی بعلی بعلی بعلی۔ میرا اللہ اہتمام مجلس قبول فرما، بانیان مجلس سادات عظام بھائی مصفر شادی دی توفیقات خیرچ اسباب رزقچ کاروبارچ مزید برکت اور وسعت عطا فرما۔ اس با عظمت ذکر دا ثواب حق آل یاسین سادات دے تمام مرحومین بالخص سندی والد مرحومہ دی روح تک پہنچا۔ میرا اللہ مرحومہ نو جوار بنت مصطفیٰ عطا فرما، میدان معاشرچ خدایا شفاعت سیدہ نصیب فرما۔ حاضرین مجلس جتنیاں دعا دامنچ رکھ دن، اے دلان دے بھید جاننا اللہ، اس بارگاہ مقدس چوں کسے سائل کسے محتاج نو خالی نہ لٹا۔ ساڑھے واسطے عبادت گاہ بھی ہے مجلس حسین بارگاہ امام، ساڑھے بیمارہ واسطے شفا گاہ بھی ہے۔ جتنے مریض نے بالخص بھائی اسد شاہ جی نو مالک صحت کلی عطا فرما۔ مجاہد حسین مومن ایکسیڈنٹ نال زخمی ہے، میرا اللہ صحت کامل عطا فرما۔ جتنے مریض نے خدایا بیمار کربلا دا صدقہ شفا یابی نصیب فرما۔ ناگہانی آفات و بلیات ارضی و سماوی تو میرے وطن نو محفوظ فرما۔ سنی شیعہ نو خدایا اتفاق عطا فرما۔ حجت دوران وارث خون حسین امام العصر دا جلدی ظہور فرما۔ قبولیت واسطے ایک صلوات بلند آواز، اللہم صلی علی محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ مات علی حب آل محمد مات شہیدہ صلوات۔ بہت قابل احترام سادات عظام، عزاداران امام، میرے بزرگان، سنی شیعہ صاحبان، یہ دنیا ہمیشہ ران دی جگہ نہیں، عارضی جہان ہے۔ اتھے جیڑا بھی آیا اپنے حصے دی زندگی گزار کے کوچ کرن واسطے آیا، صدوران نہیں آیا۔ اتھے جیڑا بھی آیا ہے سفر کرن آیا ہے، اتھے جیڑا بھی آیا ہے آرام و سکون واسطے نہیں آیا، امتحان و ابتلا واسطے آیا۔ یہ پھر اس خالق حقیقی رب لم یزل دی اپنی ترتیب کسی نو کس ٹائم بلاوا دے دے، جوانیچ، بڑھاپیچ، تندرستیچ، بیماریچ، پہلے ٹائم یا پچھلے ٹائم۔ جرت نہیں اولاد آدم دی کہ صد اللہ مارے تے بندہ اٹھ کے لبیک نہ آکے۔ یقینی موت، کل نفس ذائقۃ الموت، جیڑا آیا ہے وہ اتھران نہیں آیا، کوچ کرن آیا۔ اور موت اتنی اٹل حقیقت ہے کہ دنیا تے مختلف اذہان و مذاہب دے لوگ آباد نے، سنی نے، شیعہ نے، وہابی نے، دیوبند نے، بریلوی نے، مسلمان نے، کافر نے، ملحد نے، لادین نے، دہریہ، یعنی اتنے عقائد دے لوگ باقی نے کہ نبی امام رسول تے دور دی گالے بندے خدا دے منکر موجود ہیں۔ دہریہ اس نو آدھے نہیں جڑا اللہ دا منکر ہے، وہ آدھے اللہ ہے ہی کوئی نہیں، جی میں دن رات ایک سرکل نظام شمسی ہے،
انجے بندے آ رہے نے مر رہے نے، کوئی خالق نہیں۔ لیکن اس علاقے والے جڑا خدا دا منکر ہے وہ موت دا قائل ہے، یعنی موت ایک ایسی اٹل حقیقت ہے۔ بندیاں اللہ دا انکار کیتا ہے، موت دا انکار ہے۔ خدا دا منکر بھی موت ایمان رکھتا ہے۔ اتنی بڑی حقیقت ہے موت۔ تو جڑی اتنی بڑی حقیقت ہے موت، اس واسطے ساڑی تیاری کتنی ہے؟ میں وہ مجلس پڑھنا چاہتا ہوں۔ 3 مہینے بعد پتر دی شادی دی ڈیٹ رکھی ہے، دن رات سوچا نے بندے کتنے ہونگے، کس کس نے انوائٹ کرنا ہے، کھانا کتنے قسمہ دا، بالن کتھوں لینا ہے، کیڑا مار کی بک کرانی ہے، ٹائم نال کرا لیے، یعنی 3 مہینے بعد جس دن آونا ہے ادھا تے بڑا فکر ہے تے جس سادہ وسائی کوئی نہیں، ادھی کتنی تیاری ہے۔ چونکہ مجلس ہے ایصال ثواب دی، میں عمدن 1-2 جملہ پڑھنا چاہتا ہوں۔ یعنی آج دے دن دیاں مناسبتاں ربیع الاول رسالت پڑھی جا سکتی ہے۔ 26 ربیع الاول سرکار کفیل مصطفیٰ، مربی رسالت، محافظ نبوت سرکار ابو طالب علیہ السلام دی آج شہادت دا بھی دن۔ لیکن میں چونکہ ایصال ثواب دی مجلس نے میرے ذہن انتخاب کیتا ہے کہ 2-4 جملے موت و حیات آکھے جائیں۔ ایسیاں مجلسان دے 2 بڑے مقصد نے۔ ایصال ثواب دی مجلس دے 2 بڑے مقصد نے۔ ایک جڑا فوت ہو گیا ہے، صاحبان ذکر دا ذکر کر کے اس دی روح نو کچھ نہ کچھ تسکین اور ثواب پہنچایا گیا۔ دوسرا مقصد جڑے بچ گئے انہوں نے تنبیہ کیتی جائے کہ آج او نہیں تے کل ساڑی باری بھی آ جائے۔ سوئم 40واں ایصال ثواب دی مجلسان دے یہی 2 بڑے مقصد نے۔ مرحوم دی روح واسطے ثواب مہیا کیتا جائے، جڑے بچ گئے تون پتہ ہے کہ توڑی فقہ جعفری تشیع جنازہ، کہ جنازے دے اگے اگے نہ ٹرو، پیچھے پیچھے ٹرو۔ شیعہ آدھے اسنوں نے جڑا کسے پیچھے ٹرے۔ تشیع جنازہ، جنازے کے پیچھے پیچھے چلنا۔ لیکن ہر کسے دے پیچھے چلن والے نو شیعہ نہیں آدھے۔ جیڑا عمران دے پتر علی دے پیچھے چلے اس نو علی دا شیعہ آدھے۔ یعنی میت دے اگے گے تشیع جنازہ توڑی فقہ چاہیے، جنازے دے پیچھے پیچھے میت اگے رکھو۔ اور میں جملہ کہا واحد ادیان کائنات چوں دین مصطفیٰ ہے، واحد آمنہ دلال دا دین اسلام، جس سے میت بھی عزت ہے۔ اگر دنیا چھے ڈیڈ باڈی انہوں ریسپیکٹ دیتی گئی ہے تو صرف میرے مصطفیٰ دا دی۔ یعنی بڑے آرام نال ہاتھ لاؤ میت نوں، چاہو تو دے اگے نہ چلو، تعظیماً پیچھے چلو۔ پوچھا گیا آگے کیوں نہ چلیے، زندہ ہی تسی اگے ٹر دے رہے ہیں۔ فرمیندے نے گھروں منجی چاہو گے میت دی قبرستان تک، تسی پیچھے پیچھے میت اگے رکھو، متے کسے گلی دے موڑ تے کسے ٹھوکر تے توڑا ضمیر جاگدہ ہوئے۔ آج اس رستے اے جا رہے ہیں، کل ساڑی باری بھی اس سے رستے آ رہے ہیں۔ ہاں، اور پھر معصومین علیہ السلام دا حکم ہے کہ جس لئے اپنے پیارے میت کو دفنا کے واپس گھر آؤ، 2 رکعت نماز شکرانہ ادا کرو، مصلی تے کھلو کہ کریم اللہ تیری مہربانی، میں تھوڑی جی مولت اور مل گئی ہے، آج میری واری نہیں آجو دی ہے، تے جڑی باقی زندگی اس نے غنیمت گزارو۔ اور کتنا خوش قسمت انسان ہے جڑا اس عارضی زندگی چوں اپنی آخرت سنوار۔ یاد رکھنا مومن دی زندگی 40 50 60 70 سال نہیں، مومن دی زندگی نہ ختم ہونا لی۔ اے جڑا سی دنیا تے 50 60 70 سال گزارنا ہے، یہ ٹرائل ہے۔ زندگی تے تیری ونڈو قبر تو شروع ہونی ہے، جڑی نہ مکنا لی۔ مولا متقیان حلال مشکلات امیر المومنین علی ابن ابی طالب سرکار تو پوچھا گیا کہ یا علی توڑیاں نظران اللہ دے جہان چوں سیانہ بندہ کون؟
میرے کو بندہ پوچھے باؤ جی ٹیکسلے جان دو جی جانا، واہ کہیں ٹیکسلے دا سیانا بندہ کون جی؟ میں سوچی پہ کہ کر لانگا، میرا حلقہ یا باب اتنا ہی ہے، چلو ٹیکسلیں تو میں جاننا۔ اگو پھر میرا اپنا بشری ذہن ہے، میرے نزدیک معیار عقل کی ہے، میں کس نو عقل مند سیانا سمجھنا؟ جدی دولت چوکھی ہوئے، جڑا بزنس مین وڈا ہوئے، جڑا گل باتی ہوئے، جدے پتر بار سیٹ ہون۔ ایک میرا اپنا معیار ہے کہ میں کس نو عقل مند سمجھنا۔ پھر میں ٹیکسلے شہر دی واقف ہاں، میں تے پوری دنیا دا واقف ہی نہیں۔ پچھن آلا امیر المومنین اس علی تو پہ پچھ دے جس دا حلقہ احباب صرف پاکستان نہیں، علی دی نگاہ ولایت اتھو اتھو تک گئی ہے جتھو جتھو تک خدا دی خدائی گئی ہے۔ اتنا بڑا حلقہ علی، یا علی اللہ دی کائنات چوں تواڈے نزدیک سیانا بندہ کون؟ اللہ دے جہان چوں یا علی تواڈیاں نظریں عقل مند بندہ کون؟ کلام الامام امام الکلام، علی حیران کر دیتا بندے نے۔ مولا فرمیندے نے میں علی دیاں نظریں چس جہان دا او بندہ عقل مند اور سیان ہے جڑا ہوش سنبھلدا جائے موت دیاں تیاریاں شروع کر رہا، جڑا حد بلوغت اچ قدم رکھے، ذہن کمپلیٹ ہو جائے، عقل مکمل ہو جائے، تے اپنے آپنوں ہر ویلے موت واسطے تیار رکھے۔ فرمیندے نے اس تو بڑا عقل مند بندہ کوئی نہیں۔ ذرا اپنے اپنے ضمیر کو پوچھنا، میرے سمیت ساڑی کتنی تیاری ہے موت واسطے؟ ساڑا ایمان ہے موت تے یقین کوئی نہیں۔ ہون انہاں گلاں چ داد کوئی نہیں لیکن پیغام ضرور، ایمان ہے موت تے یقین کوئی نہیں۔ اسی میت مر گیا فلانا بندہ ٹھیک ہے، یعنی سڑے ذہنی چ انہوں مرنا چاہیے تو ٹھیک ہے، میں تے مرنا ہی نہیں۔ ایمان ہے، یقین نہیں کہ میں بھی مرنا۔ یقین کس نو ہے؟ یقین اس نو ہے جدی آخری اپیل دا حق بھی خارج ہو چکا، بلیک وارنٹ جاری ہو کے کسے ٹائم پھانسی آ جانی، اس نو موت دا یقین ہے کہ میری آخری اپیل بھی ریجیکٹ ہو گئی ہے، بچنا میں کوئی نہیں، کسے ٹائم انہیں پھانسی تے لٹکا دینا ہے، انہوں موت دا یقین ہے۔ وہ 10 دن 15 دن پھانسی چڑھن تو پہلے جڑے اس گزارنے نے وہ یقین نال موت نال گزارنے، اس کسے نال فراڈ نہیں کرنا، اس کسے دا حق نہیں کھانا، حق کھانا تے دور دی گل ہے، سوچنا غلط نہیں ہے۔ یہ مطلب ہے جس لئے یقین ہو جائے موت دا، پھر بندے دیاں سوچاں پاکیزہ ہو جائے۔ ساڑا ایمان ہے موت تے یقین کوئی نہیں۔ جس دن منزل یقین تے بندہ پہنچ گیا اس دن اس قدر فراڈ کرنا، قدر اس ڈنڈی مارنے، جس نے پاک ہوئے کل میں قبر ٹر جانا، اس کسی دا حق کیوں کھانا؟ جس دن معاشرے موت دی یقین آ گیا اس دن معاشرے تمام برائیاں ختم ہو جانا۔ میں نے پتا ہوئے میں راتی بار گئے رسالت پیش ہو جانا ہے، میں کدے نال فراڈ کر رہا؟ ساڑا ایمان ہے موت تے یقین کوئی نہیں۔ موت اتنی بڑی حقیقت ہے، اس تو کوئی بندہ انکار نہیں کر سکتا۔ اچھا موت کی طاقت کتنی ہے؟ موت پاورفل کتنی ہے؟ انسان اس دنیا تے رہ کے اپنا منوان واسطے، اپنا نام پیدا کرنے واسطے، پرسنلٹی ڈیویلپ کرنے واسطے بڑا وقت لگ دے، بڑی محنت، پھر جا کے جناب کسی بندہ مقام ہو دے رتبے دے پہنچ دے تو مشہوری ہوندی۔ اقبال شاہ بجاڑ، چیمہ صاحب، چٹھا صاحب، ملک صاحب، ایم این اے، ایم پی اے صاحب، رانا صاحب، چودھری صاحب، صدر صاحب، پائلٹ، ڈاکٹر، یعنی نام پیدا کر دیاں زندگی لگ جاندی ہے۔ موت اتنی طاقتوار ہے، ایک ہچکی موت دی تیرے تمام نام ختم کر دے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ یعنی موت سب تو پہلے کیا کرے گی؟ تیری آئی ڈی، تیرا نام، تیری پہچان واپس لے لے گی۔ موتن بے نام کرے گی، گم نام کر دے گی۔
جتنی تو ٹل لایا نا مشہوری تے اے میں موت دی ہچکی تیرا نام واپس کر کے اپنے لئے ایک نام رکھ دے گی، میت کہ مرن دے بعد اقبال شاہ دی منجی چاہو، میت چاہو جی، ایم پی نا میت چاہو جی، غسل دینا ہے، ختم ہو گیا نا، ختم ہو گیا سیکورٹی گارڈ تے او پھوں پھاں تے ڈیرہ داری، میت لے آؤ غسل دینا ہے، چاہو جی میت قبرستان لے آؤ جی، میت دفنا دیو، میت اتنی طاقتور موت انسان نو بے نام کر دے گی، رشتے ختم کر دے گی، باپ بیٹا موت دے بعد ختم، دھی ماں ختم ہو گیا رشتہ، بہن بھائی چاچے مامے ماسیاں خالہ، پتر پیو دا جنازہ پڑھنے لگا کدی نہیں آدھا ابا جی دا جنازہ پڑھنے لگا، ہون ابا جی نہیں، اللہم ان ھذا عبدک، میرا اللہ میں تیرے بندے دا جنازہ پڑھا، پیو پتر ایک دوجے نال مونڈا لا کے گزروں کے نہیں پہچان لگے، موت ختم کر کے رشتے، تیرا نام ختم، تیری پہچان ختم، تیرا رشتے ختم، دنیا دیاں کمائیاں تمام ختم ہو گئیاں، ہاں میرا سنی بھائی شیعہ بھائی سب کچھ موت مکا سکتی ہے، ایک رشتہ موت نہیں مکا سکی دنیا دا بنایا جس کا نام ہے رشتہ امامت۔ شکریہ شکریہ شکریہ، مل کے بولو حیدر، تمام رشتے مکا، اللہ صلی اللہ علیہ، تمام رشتے موت ختم کر دے گی، باپ بیٹا دھی ماں چاچے مامے خالہ ماسیاں، نام عہدہ مرتبہ ختم، ایک رشتہ موت نہیں مکا سکتی، اتنی پاورفل ہو کے بھی، جس کا نام ہے رشتہ امامت، جیڑا دنیا تے رہ کے امام بنایا ہے، مرن دے بعد بھی وہ امام ہوئے، اس دی دلیل میدان معاشر اللہ بندے نو نام نال نہیں پکارے گا، ولدیت نال نہیں، نام عہدے نال نہیں، ملک صاحب آ جاؤ، چیمہ صاحب آؤ صاحب دیو، چوئی صاحب آ جاؤ، ایم پی صاحب آؤ، نام نال نہیں، عہدے نال نہیں، ولدیت نال نہیں، رشتے نال نہیں، یوما ندو کل اناس بے امامہم، اس دن ہر کسی کو پکارا جائے گا اس کے امام کے نام، امامت والا ایسا رشتہ ہے جڑا موت بھی نہیں مکا سکتا، باپ بیٹے والا رشتہ مکا گئی ہے، دھی ماں والا رشتہ موت مکا گئی ہے، امام والا رشتہ موت نہیں مکا سکتا۔ ایتھے توڑی آئی ڈی کی ہے نادرہ، کسے بندن پڑھ لے پولیس والے کون ہے نہیں پہ دستا، فنگر لو سارا ڈیٹا باہر آ جائے، ایتھے تیری میری آئی ڈی نادرہ ہے، میدان معاشر بھیڑی تیری میری آئی ڈی نادرہ نہیں ہوئے گا، امام ہوئے گا، مہربانی اللہ یا رسول علی حیدر اللہم صلی اللہ، بہت شکریہ، میری بات تم پیغام پہنچ رہے جناب، میدان معاشر تیری آئی ڈی تیری پہچان، اے کون ہے اے کون ہے اے کون ہے، چہرے دسن گے، 11ویں والا کیڑا ہے 12ویں والا، یہ مطلب ہے پھر ایسا ہولیہ گیٹا بنانا چاہیے، فرشتیاں پوچھنے دی لوڑ نہ پوے کیڑے امام دے منن والا، چہرہ ہی دسے جعفر صادق دے منن والا، یار اپنے امام دا رشتہ مضبوط کر، میدان معاشر تیری پہچان، اسی کیوں محفل و مجالس اپنی مجلس سے زیادہ امامت پڑھنے ہیں، ساڑھے سنی بھائیاں نو مولاں ورگلائے ہے، او نہ ذہن وچ بٹھا دیتا گیا ہے کہ شیعہ امامت پڑھ دینے ساڑھی زد تو ساڑھی چڑھ تو، میں بہت بڑی ہستی دی بارگاہ چل ہوتا ہوں، میرے بقیت اللہ سرکار دا پار ہے،
میں ڈنڈی مارا میں نسل رسول لاواں میرا سنی بھائی میں قسم چاہ کے 30 سپارے قرآن سر تے رکھ دینا اسی جڑی امامت اپنی مجلساں زیادہ پڑھنے نا جناب دی ضد تو جناب دی چڑ تو جناب دے ٹیز کرن واسطے نہیں پڑھ دے اسی امامت جناب دی بھلائی واسطے پڑھنے ہیں انے وا امام نہ بنا لیں امام سوچ کے بنائیں امام چن کے بنائیں اکھاں کھول کے امام بنائیں اینے کسی دے آنکھیں اللہ کے انے وا امام بنا لے تو پھر اتھے پچھتاوا رہ جائے گا میں اتھے کی جھلک ویکھی قرآن دی آیت دے ذریعے یا لیتنی لم اتخذ فلانا خلیلا اتھے بندے میدان معاشر کلیاں بڑھن گے ہوئے ہوئے ایو جے نالوں تے میں نہ ہی بنا داتے چاہوں اتھے پچھتاوا رہ جائے گا پھر اتھے امام ہاں امام چینج کر سکتے ہو چینجنگ آپشن تسی برینڈڈ چیز کوئی لیندے ہو نا تو آدھیں لے جاؤ جی گارنٹی ہے 15 دن دے اندر اگر تم پسند نہیں واپس کر دو نہ بھی لے جاؤ میرے پیغمبر دے دین وچ امام چینجنگ آپشن موجود بعضی دفعہ ہوندے نا یار جڑا میں بنا لیا ہو تے انہی چول جائیے کہ اگر احساس پیدا ایدہ نام مجلس حسین ہے بھائی امام چینج کر سکنے موبائل ہر بندے دی ضرورت ہے اس دور دی ضرورت ہے موبائل لین لگیاں سنیاں شیعہ وابیاں دیوبندیاں بریلویاں سارے انہوں پتہ ہے 1 نمبر ہے یا 2 نمبر ہے کاپی ہے یا اوریجنل ہے چائنا دا ہے یا کوریا دا ہے ریپیر ہوئے ہے یا جینون ہے میں حیران ہاں تیرے تو یار جس موبائل 4 دن تیری جیب ہی چلانا ہے ادھے بارے تے بڑی چیکنگ کرنا ہے 1 نمبر ہے یا 2 نمبر ہے تے جیسے امام معاشر تک تیرے نہ رہنا ہے پتہ ہی کوئی نہیں 2 نمبر ہے 3 نمبر ہے کیا امام سوچ بہت شکریہ یار امام دے بارے غور و خوض کرو اگر جناب نو سمجھ آگئی ہے کہ میرے انجھیں چینج کر لیں چینجنگ آپشن موجود ہے ٹائم لیمٹ کتنی ہے کتنے ٹائم دے اندر امام چینج کر سکتے موت دی ہچکی توں پہلے واہ میرا مصطفیٰ واہ یا رسول اللہ موت دی ہچکی توں پہلے جتھے احساس ہو گئی بدل گئی موت اتنی طاقتوار ہے تیرے کو چینجنگ آپشن واپس لے لے بعض بندے دے دل ہونا حالا پھر قبر وچ ویل ہی ہونے ہیں اتھے صلاح شلاح کر لانگے کیڑا بنانا موت تیرے کو پھر امام چینج کرن دارا موقع واپس لے لے موت تو پہلے بدل اچھا پھر سوال پیدا ہوندہ ہے کیوں ذاکر شاہ پہ کھپدا ہے امام چنگا بناؤ کوئی بھی بنا لے دی آئی ڈی نہ لٹھنے اٹھ کھلو مندے امام اچھا کیوں ہوئے تُسے میری گلنا تو بور تے نہیں ہو رہی تُسے چوکھے چپ کر دیو اندروں سن روڑا پہ جاندہ ہے امام کیوں اچھا بنائیے امام کیوں بہتر بنائیے اینی کیوں نہ بنا لی اگر امام اچھا ہویا امام صاحب اقتدار و صاحب اختیار ہویا امام مبین دا اگر مصداق ہویا تے کرے گا کی میدان معاشر امام تین بخشوا لے گا تیری شفاعت کر لے گا نہیں جس دور اچھ میں پڑھیا اس دور اچھ ہر سبجیکٹ دے کل نمبر ہوندے آن 100 تے پاس مارکس ہوندے آن 33 میرا خیال سے وہ پڑھے لکھے بندے بیٹھے 33 نمبر آنا بندہ پاس ہوندہ ہی 100 وچوں کم از کم 33 پھر تو پاس سٹوڈنٹ دے نمبر بندے نے پہ 27-28 ہون بھائی ہون فیل ہو گیا تے سال گیا تے نمبر 5-6 ہی نہیں وہ پھر گورنمنٹ آف پاکستان اتھرائز دیتے نے ٹیچر نے کہ جڑا ایو جے ہی نا رڑ دا کھڑ دا اپنے کو 4-5 پا کے
33 کر کے سٹار لا دی اسی سمجھاں گے اے ریتی ہے ایسی بات یعنی سٹار لا دیں اسی سمجھاں گے اے کسے ٹیچر دا بخشوائے ہے ٹیچر اچھا اے کسے ٹیچر دا سفارشی ہے چلو اتنا کو اترائز اسی دینے ہیں اس تو خوبصورت مثال کوئی نہیں قرآن دی قسمیں جی میں رڑ دے کھڑ دے سٹوڈنٹ نو ٹیچر اپنے خزانے چو 4-5 نمبر پاک کے 33 کر کے پاس کر دینا میدان معاشر ای کام امام دا ہوئے گا مہربانی کری امام کسے اس نو بنائی جیڑا اپنے خزانے چو نمبر دین لگے تے ادھے تھوڑنا ود جائے ادھے نمبر خزانہ مل کے بولو حیدری اللہ علی یا زندہ مرد بے اللہ صلی اللہ محمد ایسا امام بنائی جڑا کل تینوں رہتی نمبر دی لوڈ ہوئے تے جیڑا آپ ہی پرائمری فیل ہویا امام اس دن کتے بخشمان ہے اس واسطے کھپید ہے امام ایسا بنائی جیڑا کل اس دفتر توحید اتنا قد کاٹ رکھ دا ہوئے باں پھڑ کے جس گناہگار نو او امام آکھن میرا اللہ اے میرا ہے تے پھر او توحید بھی انکار نہ کرے مصطفیٰ بھی جتن اجے سمجھ نہیں آئی ہون پتہ لگی حسین بادشاہ کیڈا وڈا امام آئی بھرے میدان کربلا گناہگار ہور دی باں پھڑ کے امام جنت لے گیا نہ خدا منع کیتا ہی نہ مصطفیٰ منع نہ کسے ایسے امام لبیک یا حسین حیدری بہ جائے صلوات تو پلیز موت یقینی ہے معاشر سختے جہنم ناقابل برداشتے کفن و جیباں کوئی نہیں فرشتے رشوت نہیں لیں ڈسیجن لے لو وقت تھوڑا ہے چوکھی لنگ گئی تھوڑی رہ گئی چوکھا مالدار ہے کفن و جیباں کوئی نہیں چوکھے رشتہ دار ہیں میں نے ایم پی یہ تیرے سیاسی بندے تیرے سپورٹیبل ہیں فرشتے رشوت کو نہیں لیں کیا کریں گے باپ بیٹے دا واقف نہیں پہ بڑھنا مولوی تیرا کی میں واقف بڑھنا صدقہ بلاواں کھاندہ ہی ملہ صدقے کھاندہ ہی اپنا ڈسیجن لینا ہی قبر تنہائیہ موت یقینیہ پیو پتر دا واقف نہیں بڑھنا پتر وڈی اولاد ہی ہے نا شاید اے قبر دے کنارے تے اندر لا کے 4 پائی بھی نہ واپس ہے انہوں نے ابا انہوں اللہ دے والے ساڑھے پیچھے مہمان نہیں کھانا چانا کھوانے ہیں بائے بائے دنیا تے رہے کہ کسے ایسے دا لڑ پڑ لئی کسے ایسے دا دامن ضرور پڑی جیڑا قبر وچ بھی تیرے کام آ جائے معاشر وچ بھی تیرے کام آ جائے میں تھرانا ہوئے آج رات سٹے کرنا ہوئے تو میرے خیال ہے 5-10 بیٹھکاں کھل جان گیا بابا جی ساڑھے اللہ آجو بابا جی ساڑھے اللہ آجو رات رہنے ادھر آجو وہ میری عزت نہیں ہوئی امام حسین دے ذاکر دے ادھر آجو شاہ جی ساڑھے اللہ آجو شاہ جی ساڑھے اللہ جگہ دیجئے تھے سنی رمی شیعہ رمی تیرے فرقے نال بحث نہیں بنی ہاتھ کھولی کوئی ایشو نہیں 10 منٹ پہلے 10 منٹ بعد روزہ چھوڑی میری غرض ہی نہیں کالا علم نہ لائیں کالے کپڑے نہ پائیں نج کھلو کے ماتم نہ کریں لیکن ایک گل شاید یاد رکھی تین رسول دا واسطہ ہے آل محمد نو کنڈ کر کے نہ مری آل محمد دا منکر ہو کے نہ مری اہل بیت دی دشمنی لے کے نہ مری انہاں نال سے 4 ٹکے دا مولوی ہے او دی آکھے اللہ کے رسول دے پتروں کنڈ کر گئے
کتنے مولوی تیری ماں پڑھ لیں؟ پیو پتر دی ماں نہیں پہ پڑھدا، مولوی کے کرے گے؟ کدے آکھے اللہ کے کیڑے ویڑے متھا لا لے؟ مہربانی کریں آل محمد دا دشمن منکروں کے بنی رکھی ہاتھ 10 منٹ بعد روزہ کھولی چھوڑی، پلیز رسول دا امتی ہیں تے آل محمد دا منکروں کے نہ مری۔ جی میں اجی تھیرانا ہے تے 10 بیٹھکاں بابا جی ساڑھے اللہ جو میدان معاشر تیرے نمبر پہ تھوڑ دے ہونا تے آل محمد نال تیری برتن ریلیشن تعلق ہی نہیں دا ہوئے، اتھے پھر 12 ہاتھی کھلوتے ہونے نے، حسن آکھے چل میرے اللہ آ جا، حسین آکھے میرے اللہ آ جا، تقی آکھے میرے اللہ آ جا، نقی آکھے میرے اللہ آ جا۔ آل محمد دی دشمنی لے کے قبر چنا جائے، منکر اہل بیت ہو کے نہ مرے، اس گھر نال محبت کر کے مری۔ موت یقینیاں کسے ٹائم آ جائے، اور مومن دی موت نعمت ہوندی۔ جی تسی حیران ہو گئے، موت بھی نعمت ہوندی، مومن دی موت بھی نعمت ہے۔ اے مجلس تون کدی نصیب نہ ہوندی، اتنے بندیاں نو ثواب نہ ملدا جے اگر مرحومہ فوت نہ ہوندی، جدی موت اتنے مومنین واسطے ثواب دا سبب آئے آئے آئے، یہ تھوڑی جی بات ہے۔ جیڑا مر کے بھی اتنے بندیاں نو ثواب دے جاندہ ہے۔ شکر اولاد پیچھے سالے اتنی اچھی ہے، انہاں ماں دی فوتگی منان واسطے میڑا نہیں لوایا، گھوڑے نہیں نچائے، انہاں رسول پتر دی مجلس کرا دی، اس واسطے پی ایچ ڈی کرائی ہے پترانو، نیانو علی ولی اللہ بھی ضرور سکھائیں۔ منت سمجھیں، شادی وسیعت سمجھیں، مردہ مر گئیں، علی دی ولایت کدی نہ چھوڑی۔ سارا جھگڑا علی ولی اللہ دا۔ اے جڑا میدان معاشر میزان لگنا ہے نا جی دیتے اعمال کلنے نے، مت تیرے ذہن کو ترکھڑی ہوئے گی سٹیل دی لوہے دی بنی ہوئے گی، 2 پلڑے ہونگے اعمال تولن گے، قرآن میں سر تے رکھ دینا، میں بادشاہ زادی دی بارگاہ کھلوتا اس میزان دا نا علی ولی اللہ ہونا۔ ہاں اس میزان علی اس میزان دا نا ہے علی، کدی کمپرومائز نہ کریں علی دی ولایت۔ پتر چھوڑنے پونی، ایک دن ایسا آ جائے کہ ایک پاسے علی ولی اللہ، ایک پاسے اولاد چھوڑ دیں، اولاد گھر چھوڑ دیں، حسین دے بابے دی ولایت نو کنڈ نہ کریں، دنیا چھوڑ دیں، شیعہ کے علی دی ولایت نہ چھوڑ دیں۔ مومن کدی گھاٹے دا سودا نہیں کرتے۔ یہ شہنشاہ دی آئی شہادت دین سرکار ابو طالب، اس نے مسلمان کافر کیوں آگئے؟ علم یجد کا یتیمن فآوا، یتیم عبداللہ نے پالنا کفر ہے۔ کفار و مشرکین مکہ دے شہر یتیم عبداللہ دا سہارا بننا کافر بن دا۔ پتران دے راتی بستر بدل بدل کے ابو طالب مصطفیٰ نو سمارے، صرف اس واسطے راتی مشرک کوئی بدو کوئی کافر مکہ دا حملہ کرے، ابو طالب دا پتر مرے ادا دے بچ جائے۔ 3 سال شیب ابی طالب ہی سوشل بائیکاٹ برداشت کر کے، سختیاں مکہ دے لوگاں دیاں برداشت کر کے، پتے کھا کے گزارا کر کے مصطفیٰ نو بچا رہے، اے جرم میں تاں کافر ہے کی فالٹ ہے؟ ایک کوئی جرم ہی ابو طالب دا، علی دا باپ، اس واسطے کافر علی دا پیو ہے۔ 1400 سال بعد معاشرے تیرا کے جرم ہے، بندے تیرے تو کیوں متنفر نہ؟ تیرے آئی ڈی کارڈ تے تیرے والدین علی ولی اللہ لکھے، تم پیدا ہوئے نا، میں پیدا ہویا، ساڑھے ماں پیو کوشش کیتی ہے نا ایسا رکھو،
कल साढ़े पुत्र नूं माशरे च मजहब ना दसना पे, ना दसे तो पता लग जाए अली वाला। हाँ तेरा जुर्म भी अली होगा। क्यों तेरा वीज़ा रिजेक्ट हो रहा अरब विचों? अली अब्बास ना है, हसनैन ना है, इन्हों वीज़ा नहीं देना। क्यों? अली वाला। शहजादा अली असगर 6 महीने देने पंघूड़े चुचा के 9 लखा मार दिता। ते जिस वेड़े ते पंघूड़े वाले मार दियो जंग तो खत्म हो जानी चाहिए। शहजादियां नूं नंगे सर छत्तियां शहरां च क्यों फिराया जा रहा? साढ़े तो नफरत के मुल्लां दी आखे ला के की रोंदे ने पिटदे ने। कदी साढ़े च बैठ के सोच ते सही, जिन्हां मदीना रज के नहीं वेखिया, जड़ियां रोज़ दिन के टाइम मां की कबर ते जन्नतुल बकी नहीं जांदियां, सरोपा बिरहना कदी उस बाजार कदी उस बाजार, इन्हां दा जुर्म की है? चलो अली असगर दा ते जुर्म होएगा, उस पानी मंगे, इन्हां दा क्या जुर्म है? इन्हां दा इक्को ही जुर्म है अली दियां दियां। अज ले लो बदले जंग ओहद वाले, औलाद अली दी आ गई। और जिसले पौने 2 साल बाद 8 रबीउल अव्वल बाद शहजादी वापस आई है, नाने दी कबर ते हथ रख के जेड़े वहन कीते ने, कदी बंदा वहन पड़े बंदा शिया हो जाए। कबर ते हथ रख के पई आदी नाना उठ कबर च बाहर आ, दीन बच गई, धी उजड़ के आ गई। नाना पुत्र करबला तक गए नहीं, शाम कली दी गई आ। कबर ते हथ रख के पई आदी है नाना दुख इस गल दे, मैंने ईसाइयां नहीं मारिया, मैंने काफरा नहीं मारिया, मैंने यहूदियां नहीं मारिया, नाना मैंने तेरे उम्मतियां मारिया। तेरी हाय तो सदके भाई कबर ते हथ रख के पई आदी नाना मैंने जुमे दियां नमाजियां मारे, नाना मैंने कुरान दियां कारियां मारे, नाना मैंने काबे दियां हाजियां मारे। नाना बड़ा अरमान है इक्के गल दा, केड़ा? फरमाया जिथे चादर मंगी है ना तेरे उम्मती वेख के, हिस्साई मेरे अल चादर सटदे रहे ने, तेरे उम्मती फिर लुटदे रहे ने। नाना दावत जुल अशीर आई ना, शहर मक्का आई, इस्लाम दा आगाज आई, पहली पहली मजलिस आई, इस्लाम दी जलसा आई, दावत जुल अशीरा। नाना मक्के खलो के तुसी दावत जुल अशीरा च आखे ना कौन कौन है जिहड़ा दीन दे सिलसिले च मैं मुहम्मद दी मदद करे? प्यो मेरे ही उठ के बांह खड़ी की ना, आना या रसूल अल्लाह, अल्लाह दा रसूल मैं मदद करांगा। फिर नाना मेरे प्यो मदद की आई। शबे हिजरत कुफार मुशरिकीन ने मक्का दियां तलवारां दे साए तले तेरे बिस्तर ते मेरा बाबा सुता ही। इस्लाम दी पहली जंग बदर मेरे प्यो लड़ी आई, खंदक मेरे प्यो लड़ी आई, ओहद मेरे बाबे लड़ी आई ना, खैबर मेरे प्यो फतह किया ही ना, यहूद नाल हनूद नाल है नाना मेरा बाबा लड़िया ही ना। दावत जुल शीरत फतह मक्का तक 3.5 साल बनते ने ना। नाना 3.5 साल मेरे प्यो तेरे दीन की मदद वास्ते तलवार चलाई है। हनूद नाल मेरा प्यो लड़िया है, यहूद नाल मेरा प्यो लड़िया है, जंगे बदर और खंदक खैबर मेरे प्यो लड़ी है। बाबा 3.5 साल तेरे दीन की बका वास्ते तलवार मेरे प्यो की चली है, तौहीद उहदी बचती रही है, रिसालत तेरी बचती रही है, दुश्मनी मेरे प्यो की बदती रही है। कबर ते हथ रख के आदि उठ नाना कबर च बाहर आ, 3.5 सालों के बदले ज़ैनब 36 शहरों च दे। नाना तेरी कसम है तेरे उम्मतियां इतना तेरे पुत्रां नूं ना मारिया जितना तेरियां धीयां नूं मारिया। ये शहजादियां नूं जेड़ा मारिया गया है दुश्मनी अली दी वजह, इतना मारिया ने 53 मामला चुतरा है, 120 हुक्म बानी मजलिस का कि मेरी वालिदा दी मजलिस से हुसैन दी अम्मा दे दुख कोई पढ़ दो, वो एक वैन कर गया। मैं बीबी पाक दा दुख पढ़ांगा, शहादत तो कोई भी नहीं पढ़ेगा। कौन तफसील नाल कित्थे पढ़े जाके शहादत? कोई नहीं। टुकड़ा उतों पढ़ांगा उतों पढ़ांगा, तुसी रो लोगे, थोड़ी मेहरबानी।
اس دور وچ وڈی سین دی شہادت کتے پڑھی؟ کون پڑھے؟ پیغمبر دی بیٹی تو کتنی مظلوم ہے، کوئی نہیں ذاکر پڑھ سکتا کھل کے۔ میں ایک دو وین کرانگا، ساڑھے سنی بھائی رون گے بھی سنن گے بھی، لیکن یقین نہیں کرن گے شیعہ کہانیاں بنائیاں نے۔ شہر مدینہ ہوئے، نبی پاک دی فوتگی تو 95 دن بعد اینتے نہیں نہ بندے مار دے۔ نبی دی بیٹی نو مدینے کوئی مار سکتا ہے؟ اوہ ذاکرہ کہانیاں جوڑیاں نے، آگ نبی دے بوئے نو مدینے کون لا سکتا ہے؟ بقیت اللہ دے پارچ کھلوتا، موت آجے دو جا سا ناوے میرا سنی بھائی اگر میں غلط پڑھا، من یا علی دی ولایت دی قسمیں فاطمہ زہران بندیاں نبی دی بیٹی سمجھ کے نہیں ماریا، علی دی زوجہ سمجھ کے مار۔ ہاں سارا جھگڑا علی ولی اللہ دا، جناب سیدان بھی بندیاں علی امیر المومنین دے بغض مارے ہیں۔ ابو طالب نو علی دے بغض کا فرق ہے، شہزادیاں نو علی دے بغض چھتیاں شہریں پھرائیں ہیں، فاطمہ زہرا نو پاسا زخمی کیتا ہے، ہتھ روڑے ہے بغض علی۔ ست چادرانچ کفن ہے، بہار الانوار علامہ مجلسی علیہ رحمہ لکھے ہیں، ست چادرانچ کفن ہے نبی دی بیٹی جی۔ کتنے دن زندہ رہے نبابے دے بعد؟ 95 دن۔ ست چادر جلے 7ویں فضا منگی یا علی ایک اور دیو، فاتح خیبر انہیں تے رو کیا دے فضا اتنیاں چادرہ کیے کرنیاں نہیں، منہ تے ماتم کر کیا دی یا علی کے دساں انہا نبی دی دینو مارے اتنے جیڑی چادر دینیاں پاسے علا خون رک دائی کوئی نہیں، تے تڑپ کے پیا دیئے انہیں دفنا میں بابے نو جا کے زخم وکھا۔ میں صدقے ہو پاؤں، میں صدقے ہو پاؤں۔ تیار کر کے جنازہ امیر المومنین حجرچ رکھے، حلمو وَتَزَوَّدُوا عَنْ زِيَارَتِ أُمِّكُمْ یا اولادی، آؤ میری اولاد ماں نال وداع کر لو۔ راتا تو ڈھل پئیے دا حکم میرا جنازہ دی راتی اٹھے، سارے آئے مانو ملن سوال حسین، 5 سالان دا غریب کربلا نہیں آیا۔ علی پتر دے مونڈے تے ہتھ رکھ کے بیڑے بیٹھا ہی، باقی ساری اولاد ماں دی چار پائی نہ علی بیڑے اٹھنا مانو مل، نکے نکے ہتھ من کہتے میں انج نہیں جے ملنا، کیویں ملنا ہے؟ فرمائے بلائے میں نماں، اور میرا پتر او کفنی چی، فرمائے بابا کفنہ میں چی بطولہ بول دیا نے، مریم نہیں بولی، اکھو گائی کوری اممہ نو۔ علی آدھن گل میری تے حسین دی ویڑے پئی ہوندی ہے تے یسرب ہلن لگ گئے، آدھن میں اینج مڑ کے ویکھے تے کفن دے باندھ ٹوٹ گئے، جیڑا ہاتھ 95 دنوں چ باہر نہیں نہ نکلیا، دووے ہاتھ باہر کٹ کیا دیا، آؤ میرا بھج دے گھوڑے چلانا، آؤ میرا کربلا دا مسافر، او ماں صدقے آ میں بلا بھجے آئے تے اماں کر کے ماں دے گل لگائے تے بطول دیاں دوویں بھائی پتر دے گل متھا چمکیا دیئے، تیریاں کونی موڑ دا حسین، میں تے پھر ماں نا تیری دلہ نہیں موڑ دا، پوچھ لے بابے کلوں ہے 95 دن اے ہاتھ میرے کلوں نہیں چاہن ہویا، میں تھی رکھے تسبیح میں اس ہاتھ نال پڑھی ہے، تیرے پیو علی دا سلام میں ایک ہاتھ نال کی تیری موڑن کو نہیں ہوئی، ٹوٹے ہاتھ میں این کر لے، تے اے گل میرا پتر انہوں یاد رکھی، آج تم منوائی ہے نا کل میں پھر آمنے ہوں، اگے زندگی بھر جڑا بلایا وہ میرا پیار ہے، اے جڑا آج بلایا میرا ادھار ہے۔ فرمایا ماں میں اللہ دا قدی نہیں رکھیا، میں تیرا بھی نہیں رکھاں گا، میں لہاں گا ادھار قدر لتھا۔ مصور شاہ جی او ایک بہن ہے، اللہ توڑی زندگی دراز کرے، توڑی والدہ دے درجات بلند ہون، خاندان آباد ہوئے، حصہ ہو گیا، آغاز سونا ہو گیا، آنسو آ گئے، اے اس مرحومہ دا حصہ ہے، ان آنسوان دا ساتھ توڑی والدہ تک پہنچے، ادھار قدر لتھا۔ شیعہ سنیاں شام غریباں کربلا دا جنگل آئی، شام غریباں دا اندھیر آئی، قرآن دی قسمیں لاشاں پمال ہو چکیاں، خدا لعنت کرے جمال ملعون تے،
حسین شہنشاہ دی کمر نالی کمر بند آئی جڑا بہت قیمتی آئی چمڑے دا بنے آئی دے قیمتی ہیرے جوہرات لگے آن اسم پاک قیدہ چھڑانا لا کوئی نہیں رہ گیا شام غریباں دی رات دے اندھیرے چے ٹردہ لاشاں دی تلاشی لیندہ کدرے لبے لاش حسین دی میں قیمتی کمر بند کھول لگا او سنیا شیہوں آ گیا یارہ دی رات چاننا ہوندہ ہے تھوڑا تھوڑا چاندہ چاننا آئی آکے ویکھے حسین دی کمر بند نالو کمر بند نظر آ گیا ملاؤں لہاں لگئے کپیاں رگا چواغا یہ انجنا کر کل میری لاش دے بہنا آوڑا او ظالمہ من بے پرد کر کے نمار میں وڈا پرد دا آفرین آفرین یہ گنڈ کھولن لگ گئے مظلوم کا شہید زندہ ہوں کپیاں رگا چواغا میں تین کل آتھی میں لہا دے ہن ادھن آئے جدن میرا چھڑا ڈالا کوئی نہیں کتے نو حیا نہ آیا سجاہت اکبر دے بابے دا اٹھیا کمر بنتے رکھ لیا جتھے گنڈ آئی اس اتے ہاتھ رکھ لیا تاکہ نہ کھولے اس بغیرت ہاتھ ہٹایا ہاتھ نہ لیا ہاتھ ہٹان دیا اس نو نظر آگی حسین دی انگلی تے مندری آئی کہ میں پڑھا جنت سلطان شہزادہ کائنات دی مندری کتنی سونی آئی اس کتے حرام زادے نو کمر بند بول گیا اے انگلی تو مندری لہان لگ گیا زخمی انگلیاں تو مندریاں نہیں لان دیا ہاتھ زخمی آئی اس بڑی کوشش کی تھی آج بندے ساڑھے تے اعتراض کر دیں چوکنچ کھلو کے زنجیر مار دیں میں خود زنجیر زن ماتمیاں منت پہ کرنا کدی خون دے پرسے نہ چھوڑی تیرا میرا خون قیمتی نو علی دیاں دیاں دا خون قیمتی کسے ملہ دے آنکھیں لگ کے خون دا ماتم دا پرسا نہ چھوڑی اس انگلی تو مندری لہانی شروع کی تھی نہیں لتھی میں ممبر دی قسم اس بغیرت پتھر دی پڑی چاہیے تھلے پتھر دی پڑی آئی اتے زینب دے برادہ آئی او چوکنچ کھلو کے زنجیر مارنا لے او اس ضربہ مارنیاں شروع کی تھیاں ترے ضربہ دے نال اکبر دے بابے دا ہاتھ بھی لے گیا مندری بھی لے گیا عرش تو نور دیاں ماریاں لتھیاں کربلا دی نگری نو زلزل آیا محمد مصطفیٰ علی مرتضی حسن مجتبہ شبیر دی آواز آئیے بابا نانا بھائی سارے آئے ہو اممہ نہیں آئی علی آدن جنت جو ساڑے نال آئیے او ٹپے تے کھلو کیا دیئے ڈر جاؤ میں چکیاں پی پی پالے میں بلایا ہوئے آج میں نے بلا آفرین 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 آج میں نے بلا ہوئے آج میرا ادھار لہاوے عیسیٰ کئی کفنی چھ میں نے بلا میں بلایا سارے جاؤ آج میں نے بلاوے تا میں آؤں اے ادھار پتہ لگ گئے ماں ادھار منگنا گئے مظلوم کربلا جتھے لت ہے اتھے کٹھا نہیں جتھے کٹھ ہے اتھے دفن نہیں لتھا نہر القماں دے کنارے تھے زرید نالا جو جگہ موجود ہے جتھے مظلوم ضربہ لگ دیا رہیاں میں جالیاں پکڑ کے مومن ٹکرا مار کے روندے ویکھیں اتھوں قبر دورے کرو سوال زبا ہوندے بعد قبر تکی میں پہنچی آئی قرآن دی قسمیں جلے پتہ لگائے ماں ادھار منگنا یہ شبیر دی لاش دے 9 ٹکڑے جڑ گئے جیڑی روایت میں پڑھی ہے لاش ٹر کے نہیں گئی مال پاسے کروٹاں بدلیاں پجری کروٹ لئیے فاتح خیبر رو کیا دن بس کر میں تیری اممہ بلاوا فرمایا بابا نہ بلاؤ ماما آون پتران دا حق بن دے پنجمے قدم تے گئے نے فرمائے دینے نہ کر قرآن دی قسمیں جتھے ماں کھلوتی آئی قدمہ تے حد رکھ کے پیادہ تائے کفن وچوں میں کو صدیا پہ کفن صدیں دیا ہوتا دادگنے میں صدقے آؤں اچھا میں پڑھ دا اس دے بدلے اگلا بین سن لو تسی رو جو پہیو میں کیوں کنجوسی کرا بندہ بڑھڑا ہو جائے داڑی چٹی ہوئے اوکھا ہوئے ماں ملے پتر دے زخم ود ویندے درد ود ویندے نے ماں پوچھے کہ ہوئے فرمایا اممہ میں نے بڑا مارے آنے اممہ میں نے انہا بھی مارے آئے جنہ کدی کسے نو نہیں مارے ماں تلیاں مل کیا دیا آیا میرا چکیاں پی پی پلے آیا میرا پتر میں نے دکھ سنا رو کیا دمہ دکھ ڈیر نے ایک نہیں پیا بولدا کہ